الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا قال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی بزرگی برتری اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص لائق اور زیبا ہے انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الہدا محمد مصطفیٰ امام المرسلین خاتم النبیین شافع المذنبین رحمت للعالمین صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس پہ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد انتہائی قابل عزت قابل احترام معزز مکرم سامعین کرام اصل خطابات بیانات سارے معزز مہمانان گرامی خطیب پاکستان مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی اور سارے محبوب خطیب حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حافظہ اللہ تعالی انہوں نے حوصے میں چند منٹا واسطے تھوڑی سما خراشی واسطے حاضر ہویا دعا و التجا ہے اللہ کریم حق سچ بیان کرن دی توفیق عطا فرماوے عزیز ساتھی ہو نبی کریم علیہ السلام دی ساری زندگی اللہ تبارک و تعالی نے سارے واسطے آئیڈیل تے نمونہ بڑھائی آپ دی زندگی دی ہر ادا سارے واسطے نمونہ ہے
آپ دیاں مختلف اداواں دے وچوں سیرت دے مختلف پہلو دے وچوں مختلف گوشیاں دے وچوں ایک پہلو جڑا ہے وہ ہے صداقت مصطفیٰ. کیا ہے بولو اونچی آواز نال ذرا. صداقت مصطفیٰ. صداقت مصطفیٰ ساری زندگی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے صداقت دے اندر سچائی دے اندر گزاری ہے، اور کہیں بھی معاشرے دی بہتری واسطے اس دی اصلاح واسطے اور اس نو بہتر کرنے واسطے جڑی بنیادی چیز ہوندی ہے وہ صداقت ہوندی ہے. آج سارا معاشرہ بگڑ چکے، معاشرے کے اندر فساد، قتل و غارت برداشت ختم تھی چکے، آرام و سکون ختم تھی چکے، لوگوں دیا زندگیاں دے اندر چین راحت خوشی مسرت ختم تھی چکی ہے. ان دی بنیادی وجہ کیڑی ہے؟ وہ غلط بیانی ہے، جھوٹ ہے. ہر بندہ دوسرے بندے نو دھوکا دیون دی کوشش کریں دے، اس دے نال غلط بیانی کرن دی کوشش کریں دے. ہر بندہ اپنے چکر ہی لگا ہوئے. اولاد والدین دے سامنے غلط بیانی کریں دیے، دوست دے نال غلط بیانی کریں دے، ہمسایہ دے نال سچ نہیں لینا. یعنی سارے معاشرے دے اندر جھوٹ غلط بیانی اتنی عام ہو چکی ہے کہ صداقت دا نام نشان ختم تھی نہ ویندے. صداقت کیڑی شے دا نام ہے؟ امام راغب اصفہانی رحمہ اللہ تعالی فرمائیں کہ صداقت مطابقت القول الضمیر والمخبر عنہ معا. انسان جو ضمیر دے نال بات کریں دے، وہ بات اگر حقیقی واقعہ دے متعلق صحیح ہے تو اس طرح صداقت ہے. اور معروف سیرت نگار قاضی سید سلمان منصور پوری رحمت اللہ تعالی علیہ سیرت رحمت للعالمین کے اندر لکھ دیں کہ صداقت جڑی ہے اے اعمال دی روح ہے. اعمال دی روح ہے. جس وقت صداقت ختم تھی ونجے، سچائی ختم تھی ونجے، بل اعمال دی روح ختم تھی ویندی ہے. ول دنیا دے اندر نمازاں دے اندر لذت ختم تھی ویندی ہے، نمازاں دے اندر سرور ختم تھی ویندے. آج ساری نمازاں دے اندر سکون کیوں ختم تھی گئے؟ وجہ کیا ہے کہ اساں صداقت سچائی چھوڑ دیتی ہے. کیا چھوڑ دیتے تھے سارے اللہ ذرا؟ آج یہ بات ہی تسا اپنے پلے باندھ کے اور اپنے ضمیر دے اندر اپنے دل و دماغ دے اندر یہ بات کو جگہ دو کہ آج تو بعد ایسا غلط بیانی نہیں کرنی، جھوٹ نہیں بولنا. یہ آج دا پروگرام سجائے محترم قاری عنایت اللہ صاحب انہاں دی مکمل ٹیم دی جڑی دن رات دی محنت ہے، اللہ تعالیٰ نے محنت کو رنگ لا دے ونے. ہکو ہی پیغام تسا اگر دل و دماغ دے اندر اس نو بلا کے ونجو اور اس تے عمل کرو تو صداقت سچ بولنا یہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ایک حصہ ہے، آپ دی سیرت دا ایک پہلو ہے. تاں کر کے اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا. اللہ کریم نے قرآن کریم دے اندر سچے بیان دے اندر حق دے اعلان دے اندر اعلان فرمائے، اہل ایمان کو خطاب فرمائے. فرمایا پہلی بات اتقوا اللہ، میں اللہ کریم دا ڈر، میں اللہ کریم دا خوف اپنے دل دے اندر پیدا کرو. دوسری بات وقولوا قولا سدیدا، جڑے ویلے آلایا کرو، جڑے ویلے گفتگو کیتی کرو، جس ویلے بات کیتی کرو ہمیشہ سچی بات کیتی کرو. کیڑی بات کرو؟ ہمیشہ سچا لایا کرو، غلط بیانی نہ کیتی کرو. یا اللہ جڑے ویلے اسا سچ والے سو، جڑے ویلے اسا صداقت دے پیکر بنوے سو، ول فائدہ
کے عامل سی اللہ کریم نے فرمایا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم تھوڑے سارے کام میں ٹھیک کرنے سا تھوڑی ساری پریشانیاں میں ختم کرنے سا تھوڑی دنیا دے سارے تفکرات دنیا دیا ساری ٹینشن میں اللہ کریم مکا دے سا ویغفر لکم ذنوبکم تھوڑی زندگی دے سارے گناہ میں اللہ کریم معاف فرما دے سا کیڑی شے نال سارے بولے گا سچ بولن دا پہلا فائدہ ہے کہ اللہ کریم دنیا دے اندر انسان دے ساری پریشانیاں ختم کرنے دے اللہ کریم دنیا دے اندر انسان دے سارے تفکرات ختم کرنے دے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ سچ بولن دا دوجا فائدہ ہے کہ اللہ کریم سچ بولن والے انسان دے زندگی دے سارے گناہ اللہ معاف کرنے دے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا سچ بولن دے نال اللہ کریم سچ بولن والے انسان نو اپنی جنت دا داخلہ عطا فرما دے اللہ کریم دنیا دے اندر بھی کامیابی دے دے تے آخرت دے اندر بھی کامرانی دے دے کیڑی شے نال سارے بولو ذرا سچ بولن نال اللہ کریم کامیابی دے دے سچ بولن نال اللہ کریم گناہ معاف کر دے دے سچ بولن دے نال اللہ کریم دنیا آخرت دیا عزت عطا فرما دے دے اے کون ہے ادا نام لقمان حکیم کیا نہ سنے ودے اسے بڑا دانا انسان بڑا ذہین انسان بڑا عقل مند انسان یہ اللہ دا نبی نہ رسول نہ لیکن اللہ دا ولی ہے اللہ کریم نے قرآن کریم دے اندر 4 رکوعات مشتمل سورۃ لقمان نازل کر دیتی ہے حضرت لقمان دے نام دے حوالے نال ودہ امام مالک دی روایت ہے پوچھے اے لقمان اللہ کریم نے تینوں اتنا مقام کیوں عطا فرمائے اللہ کریم نے تینوں اتنی شانہ کیوں عطا فرمائے اللہ کریم نے تینوں دنیا دے اندر اتنا عزت کیوں عطا فرمائے حضرات لقمان حکیم نے جڑا جواب دیتے اس جواب نو اپنے پلے بد گئیو ای جواب کو اپنے دل و دماغ دے اندر جگہ چلے ہو اللہ کریم دنیا دے اندر توانوں میں عزت مقام عطا فرما دے سی ودہ امام مالک دی روایت لقمان حکیم جواب نے دے پہلی بات جڑی میری پہلی خوبی ہے پہلی صفت ہے پہلی علامت ہے جدی وجہ نال اللہ کریم نے مینوں دنیا دے اندر عزت عطا فرمائے صدق الحدیث جڑے ویلے میں علینا جڑے ویلے گفتگو کرینا جڑے ویلے میں بات کرینا سچی بات کرینا میری بات سچی ہوندی ہے صداقت تے مبنی ہوندی ہے دوجی میری ادا کیڑی ہے لقمان حکیم جواب دیندے ادم ادا میں زندگی دے اندر امانت دے اندر خیانت نہیں کرنا ہوندا میں کبھی امانت دے اندر خیانت نہیں کی تیسری بات فرمایا وترکوہ ما لا یعنینی جڑیاں بے فائدہ چیزاں ہوندیاں بے فائدہ کام ہوندے فضول چیزاں میں اپنی زندگی جو کڈ دتے تا اللہ کریم نے مینوں دنیا دے اندر عزت دے تاج پوا دتے حضرات دنیا دے اندر عزت ملدی ہے کیڑی شے نال جی جواب دیو سچ بولن نال دنیا دے اندر مقام ملدے تے کیڑی شے نال سچ بولن نال دنیا دے اندر اللہ کریم سکون عطا کرے دے تے سچ بولن دے نال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی اللہ کریم نے تیرے میرے واسطے نمونہ بنائی ہے صداقت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کیڑی شے دا نام ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم جڑے عرب دے معاشرے دے اندر امام کائنات آپ کھلے جڑے عرب دے معاشرے دے اندر نبی کریم پیدا ہونے اس معاشرے دے اندر جھوٹ بہت زیادہ چلدا اس معاشرے دے اندر لوگ
علیہ السلام نے صداقت دیا ایسا مثالہ قائم کی دیا، امانت دیا ایسا مثالہ قائم کی دیا، شرافت دیا ایسا مثالہ قائم کی دیا کہ دشمن بھی آپ نو صادق تے امین دے لقب دے نال یاد کریں کیڑے لقب نال صادق تے امین دے لقب دے نال حضرات بڑے اختصار سے نال ایک دو واقعات مدنی کریم علیہ السلام دی زندگی دے تمہارے سامنے رکھنا چاہنا۔ نبی کریم علیہ السلام اللہ تبارک و تعالی نے جس ویلے نبوت عطا فرمائی اللہ دے پاک پیغمبر اللہ دے نبی بن گئے اور اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، دشمن بھی آپ دی صداقتیاں گوائیاں دینے ہیں۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر بیان فرمایا اے میرے محبوب پیغمبر یہ کرو ہن اپنے رشتہ داراں کو ڈراؤ جو میں اللہ کریم نے تانوں رسالت دا منصب عطا فرمایا، اپنے رشتہ داراں تک جناب پیغام پہنچا دیو۔ نبی کریم علیہ السلام اہل مکہ دے سامنے اعلان کریں امام کائنات فرماتے ہیں یا سبا کوئی سبا دی پہاڑی تے ڈر کے امام کائنات جڑے ویلے اعلان کریں اہل مکہ سارے دے سارے جمع کی گئے۔ نبی کریم علیہ السلام فرماتے ہیں او مکہ والےو فقد لبثت فیکم عمرا، او مکے والےو تھوڑے اندر میں زندگی دا لمبا عرصہ گزارے، زندگی دے 40 سال میں تھوڑے اندر گزارے بھی، میرا بچپن بھی تھوڑے سامنے، میرا لڑکپن بھی تھوڑے سامنے، میری زندگی دے شب و روز تھوڑے سامنے، میری زندگی دے لیل و نہار تھوڑے سامنے، میں زندگی دا لمبا عرصہ تھوڑے اندر گزارے بھی۔ فَهَلْ وَجَدْتُمُونِي صَادِقًا أَوْ كَاذِبًا، مینوں اے دسو مینوں سچا پایا ہے جھوٹا پایا ہے؟ سارے بیک زبان ہو کے بابا سے بلند آکھن لگے جربنا کائنا صادقا، اسا بڑے تجربے کی دل بڑا تھانو آزمائے سے بڑے تھوڑے امتحان کی دے سے لیکن اللہ صدقا، لیکن ہر معاملے دے اندر تانوں سچا پاتے سے، ہر میدان دے اندر تانوں سچا پاتے سے۔ حضرات دشمن بھی گواہی نے دیا ہے کہ محمد سچا ہے، دشمن بھی محمد کی صداقت کی گواہی دینے ہیں۔ ایک کون ہے؟ ابو جہل مدنی کریم علیہ السلام دا دشمن ہے، ساری زندگی نبی کریم کو ستاون والا، ساری زندگی مدنی کریم دے راہ دے اندر روڑے اٹکاون والا، میدان بدر دے موقع دے اندر سردار اخنس بن شریک ابو جہل نو سینٹ تے گرے دے اتے ابو جہل ذرا اے دسویا محمد نال لڑائیاں ودا لڑ دے، محمد نال جنگاں ودا لڑ دے، ذرا محمد دی ذات دے بارے تبصرہ کریا۔ انہیں نبی کریم دا دشمن ہے، ساری زندگی نبی کریم کو ستاون والا ہے، امام کائنات دی صداقت دے بارے تبصرہ کیا کر دے۔ ابو جہل دیا محمد دے نال اختلاف اپنی جگہ، واللہ انی اشہد ان محمدا صادقا، مینوں اللہ دی قسم ہے میرے اکھاں نے محمد یا سچا انسان